میرے بھائیو، ایہہ مسلمانی کوئی بالاں دی کھیڈ نہیں کہ مسجد دے اندر مسلمان صاحب ایمان تے دکان تے بہہ جائے تے بے ایمان۔ مسجد دے اندر رب دا بڑا ڈر، لیکن دنیا دے معاملے ہون، شادی ویاہ ہووے تے فیر اپنی برادری دا ڈر۔ رب وی راضی رہوے، شیطان وی ناراض نہ ہووے۔ نماز ایسی کہ دنیا دا خیال نہ آوے تے کاروبار ایسا کہ رب دی یاد نہ آوے۔ سانوں حکم تے ایہہ سی کہ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اوئے ایمان آلیو، اسلام دے اندر، اللہ تے اوہدے رسول دی تابعداری دے اندر مکمل داخل ہو جاؤ۔ یا اللہ، کدی چھٹی وی ملے گی کہ نہیں؟ فرمایا، نہیں۔ فلا تموتن الا وانتم مسلمون۔ ایہہ عہد مردے دم تک اے۔ جینا وی مسلمان بن کے وے تے مرنا وی مسلمان بن کے وے۔ ایہہ پکا سودا اے۔ خواہ کچھ وی ہو جائے، ہر آزمائش، ہر امتحان دے اندر، ہر مصیبت اندر، ہر مشکل دے اندر مسلمان رہویا جے، اللہ تے اوہدے رسول دی مندے رہویا جے۔ یا اللہ، فیر سانوں کی ملے گا؟ فرمایا، او میرے بندو، جدوں قیامت دا دن ہوئے گا نا، اودوں جدوں تہانوں میں مصیبت دے ماریاں تے آزمائشاں دے وچ کامیاب ہون والے مسلماناں نوں انعام دیاں گا تے بڑے بڑے ایہہ خواہش کرن گے کہ کاش ایمان دی خاطر، اسلام دی خاطر ساڈے بدن نوں قینچیاں دے نال کٹ کے ٹکڑے ٹکڑے کر دتا جاندا۔ اینا انعام دیاں گا۔ نماز تے پڑھنے آں، پر سوچدے نہیں کہ نماز دے وچ اسی کی رب توں منگیا، کی عہد معاہدے ہوئے۔ اسی آہنے آں، یا اللہ، اہدنا الصراط المستقیم، سدھا راہ اللہ سوہنیا وکھا دے، چلا دے، تے ہتھ پھڑ کے سانوں نالائقاں نوں منزل مقصود تک پہنچا دے۔ یا اللہ، سچ والا راہ، رحم والا راہ، انصاف والا راہ، محبت، اخوت، ہمدردی والا راہ، میرے اللہ، دین اسلام والا راہ پئے منگنے آں۔ اچھا، پتہ ای اے کیہڑا راہ منگ بیٹھا ایں؟ پتہ کی منگیا ای؟ توں منگیا اے صراط الذین انعمت علیہم۔ یا اللہ، انہاں دے راہ تے چلائیں جنہاں تے تیرا انعام ہویا سی۔ انعام والیاں دے راہ تے چلائیں۔ کون سن انعام والے؟ کدی سوچیا جے؟ اوہ انبیاء سن، اوہ صدیقین سن، اوہ شہداء سن، اوہ صالحین سن۔ جے تے چلنا ای انعام والیاں دے راہ تے، ایہہ راہ حضرت زکریا تے یحییٰ علیہم السلام والا راہ ای۔ اس راہ تے چلدیاں ہویاں سچ دی خاطر سر کٹانا پیندا اے۔ اس راہ تے چلدیاں ہویاں زندہ حالت دے اندر بدن دے دو ٹکڑے ہوندے نیں تے فیر سی کرن دی اجازت وی نہیں ہوندی۔ ایہہ انعام والیاں دا راہ۔ اس راہ تے چلدیاں پیٹ تے پتھر بنھنا پیندا اے تے فیر وی شکر کرنا پیندا اے، ایہہ اوہ راہ اے۔ اس راہ تے چلدیاں تپدی ریتاں تے وی لٹایا جاندا اے تے فیر ریتاں تے لیٹ کے احد دا نعرہ وی لانا پیندا اے کہ اوہ اللہ اک اے، اوہ اللہ اک اے، اوہ اللہ اک اے۔ کہ جگ ناراض ہوندا اے ہو جائے، رب ناراض نہ ہووے۔ مال جاندا اے جائے، جان جاندی اے جائے، ایمان نہ جائے۔ ایہہ کیفیت ہوندی اے۔ جنہاں نوں تے سمجھ آ گئی کہ مسلمانی کی اے، اوہ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دے ماموں دے وانگوں جان دی بازی لا کے جدوں اپنے جسم نوں اپنے خون دے وچ رنگیاں ویہندے نیں نا، اپنے خون دے نال اپنے ہتھاں نوں رنگ کے تے ایہہ لال رنگ چہرے تے لا کے اک نعرہ ماردے نیں، فزت ورب الکعبۃ، کعبہ دے رب دی قسم اے، میں کامیاب ہو گیا، میری تے گل بن گئی اے۔ نماز اسی وی پڑھنے آں، لیکن کدی خیال نہیں کیتا نماز آہندی کی اے۔ کلمہ وی پڑھیا اے، لیکن خیال نہیں نا کردے کہ کلمہ ہے کی اے۔ ایہہ اک عہد اے کہ ربا، عبادت تیری کراں دے، اطاعت تیرے سوہنے نبی دی کراں دے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جیہڑے مسلمان بن جاندے نیں نا، مسلمانی نوں سمجھ جاندے نیں، دنیا دے وچ ای انہاں نوں جنت دیاں خوشبوآں آؤن لگ پیندیاں نیں۔